الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ووهبنا لداود سليمان نعم العبد إنه أواب إذ عرض عليه بالعشي الصافنات الجياد فقال إني أحببت حب الخير عن ذكر ربي حتى توارت بالحجاب ردوها علي فطفق مسحا بالسوق والأعناق صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 25 ذوالقعدہ سن 1441 ہجری 17 جولائی سن 2020 احوال سلیمانی دے عنوان نال گزشتہ جمعے تو گزارشات جاری و ساری نے حضرت سلیمان علیہ السلام دی بادشاہی جو اللہ دی عطا کردہ سی اس دے کچھ مظاہرات، کچھ مناظر گزشتہ جمعے میں تہاڈی خدمت دے اندر پیش کیتے۔ آج بھی قرآن کریم دیاں جو آیتاں میں تلاوت کیتیاں نے یہ 23ویں پارے سورت سواد دیاں آیات نے۔ اللہ ذوالجلال والاکرام نے حضرت سلیمان علیہ السلام دی ایک صفت بیان فرمائی۔ میں کہنا کہ دنیا دے میڈل، دنیا دے سرٹیفکیٹ، دنیا دیاں اسناد، دنیا دے تمغے، دنیا دے القاب، دنیا دیاں عنایات اور سارے بڑے تو بڑے عہدے اس ایک صفت تو قربان جو اللہ نے اپنے بندے حضرت سلیمان بن داود علیہ السلام دی بیان فرمائی۔ ہووے بھی صفت اور صفت کرن والی ذات بھی اللہ دی ہووے
تو کی فرمایا وَوَهَبْنَا لِدَاوُودَ سُلَيْمَانَ، اساں داود علیہ السلام نو سلیمان علیہ السلام عطا فرمائے۔ نعم العبد، کیڑا سلیمان؟ نعم العبد فرمایا جڑا بڑا ہی چنگا سی۔ جنہوں رب چنگا آکھے اندازہ کرو دی چنگیائی دا حد کی ہو سکتا ہے۔ نعم العبد، میرا سلیمان بڑا ہی چنگا بندہ سی۔ تو چنگیا ہون دی نشانی اللہ نے کی دسی کہ انہو اواب، میرا سلیمان میرے ول بڑا رجوع کرن والا سی۔ ہر اوکھے سوکھے ویلے مینوں یاد رکھن والا سی میرا بندہ سلیمان علیہ السلام۔ ہن اے جیڑی صفت اللہ نے بیان فرمائی کہ نعم العبد انہو اواب، میرا سلیمان چنگا بڑا سی تے میرے وال رجوع کرن والا سی۔ ہن اللہ ذوالجلال والاکرام نے اس دعوے تے ایک واقعہ پیش کیتا، سلیمان علیہ السلام دی نعم العبد یعنی بہت اچھے بندے ہون دی ایک دلیل دیتی اللہ نے۔ فرمایا وَإِذْ عُرِضَ عَلَيْهِ بِالْعَشِيِّ الصَّافِنَاتُ الْجِيَادُ، اللہ فرماندے نے پچھلے ٹائم ایک دن میرے سلیمان پیغمبر دے سامنے بڑے عمدہ نسل دے کوڑے پیش کیتے گئے۔ باہر دے ممالک تو کچھ لوگ حضرت سلیمان علیہ السلام دی خدمت دے اندر کچھ عمدہ نسل دے کوڑے لے کے آئے۔ یہ پچھلے ٹائم دا واقعہ ہے، یعنی تقریباً ظہر دی نماز تو بعد دا تے عصر دی نماز تو پہلے دا واقعہ ہے۔ اِذْ عُرِضَ عَلَيْهِ بِالْعَشِيِّ الصَّافِنَاتُ الْجِيَادُ، میرے سلیمان دے سامنے عمدہ نسل دے تے تیز رفتار گھوڑے پیش کیتے گئے۔ صافنات، صافن دی جمع ہے، اور صافن عربی دے اندر اس گھوڑے نو کیا جاندہ ہے؟ ویسے گھوڑے واسطے عربی وچ کئی الفاظ استعمال ہوندے نے، فارسن بھی گھوڑے نو کہیں دے نے، خیلن بھی گھوڑے نو کہیں دے نے۔ اسی طرح ایتھے لفظ آئے صافنات، صافن یعنی او گھوڑے جڑے عمدہ نسل دے 3 لتاں تے چلن والے اور چوتھی لت دا صرف کھر اونا دا زمین تے لگدا ہے، یعنی چوتھا پیر اپنا اٹھا کے رکھ دینے اور 3 پیران دے نال چلن والے اعلیٰ نسل دے گھوڑے حضرت سلیمان علیہ السلام دے سامنے پیش کیتے گئے جہاد واسطے۔ اِذْ عُرِضَ عَلَيْهِ بِالْعَشِيِّ الصَّافِنَاتُ الْجِيَادُ، ایسے گھوڑے پیش کیتے گئے کہ جیڑے اعلیٰ نسل دے نے تے بڑے تیز رفتار نے۔ اللہ اکبر کبیرہ، جدو اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام دے سامنے وہ گھوڑے آئے تے اللہ دے پیغمبر کی فرماندے نے فقال انی احببت حب الخیر عن ذکر ربی حتی توارت بالحجاب۔ اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام دے سامنے جدو گھوڑے آئے تے سلیمان علیہ السلام کی کہندے نے انی احببت حب الخیر عن ذکر ربی، میں اپنے اس مال نال محبت کرنا وہاں تے اللہ دے ذکر دی وجہ تو کرنا وہاں۔
یہ گھوڑے جڑے میرے سامنے پیش کیتے گئے نے یہ مینوں اس واسطے پسند نے کہ میں انہاں گھوڑیاں دے ذریعے اللہ دے راہ وچ جہاد کراں گا، اللہ دے دشمناں نال لڑاں گا، اللہ دی توحید دے مخالفہ نال جہاد کراں گا۔ اللہ دے ذکر دی وجہ تو مینوں اے گھوڑے بڑے پسند آئے نے۔ انی احببت حب الخیر عن ذکر ربی، اللہ دے پیغمبر سلیمان نے درس کی دیتا ہے، اللہ دے پیغمبر سلیمان نے سبق کی ارشاد فرمایا ہے دولت نال محبت کرنا کوئی گناہ والی گل نہیں، مال نال محبت کرنا کوئی گناہ والی گل نہیں، پیسیاں نال محبت کرنا کوئی حرج والی گل نہیں، لیکن فرمایا احببت حب الخیر عن ذکر ربی۔ ایک بندہ کہندا ہے میں اپنی فلاں گڈی نال بڑی محبت کرنا، لفظ تے اے وی حرج والے نہیں۔ ایک بندہ کہندا ہے مینوں اپنی موٹر سائیکل بڑی پیاری ہے، گل تے اے وی گناہ والی کوئی نہیں، لیکن جے نال اے کہہ دے وے اے موٹر سائیکل مینوں اس وجہ تو پیاری ہے کہ اے دے تے میں نماز پڑھن جانا ہاں۔ سمجھ آ رہی ہے؟ موٹر سائیکل گڈی کار اپنی سواری مینوں اس وجہ تو پسند ہے کہ میں اے دے تے اللہ دی راہ وچ جانا، اللہ دے ذکر واسطے جانا۔ لفظ وہ بھی بڑے اچھے نے کہ مینوں اپنی سواری نال محبت ہے، لیکن اگر اے کہہ دے کہ مینوں اپنی سواری نال اللہ واسطے محبت ہے، اللہ اس سواری وچ برکت فرما دیندے۔ اللہ اکبر۔ یہ ہوئی بات سلیمان علیہ السلام نے کہی کہ اے گھوڑے مینوں تاں پسند نے، اے جہاد واسطے میرے سامنے پیش کیتے گئے اور انہاں تے بہ کے میں جہاد کراں گا، گھوڑ سواری کر کے میں میدان مقتل دے اندر جاواں گا، اللہ دے دشمناں نال لڑاں گا، اعلائے کلمۃ اللہ اور اعلائے ذکر اللہ دی جو مقصدیت ہے وہ انہاں گھوڑیاں دے ذریعے پوری ہوئے گی، اس وجہ تو مینوں پسند نے۔ اللہ اکبر کبیرہ۔ مفسرین لکھ دے نے حضرت سلیمان علیہ السلام دے سامنے پھر انہاں گھوڑیاں دی دوڑ لگوائی گئی، جدوں گھوڑے دوڑے حتی توارت بالحجاب، پردے دے اندر وہ گھوڑے چھپ گئے۔ کی مطلب حضرت سلیمان علیہ السلام دی آنکھاں تو اوجل ہو گئے۔ سلیمان علیہ السلام کی کہندے نے ردوہا علیہ فتافق مسحم بالسوق والعناق۔ اوے لوگو واپس میرے سامنے نہ گھوڑیاں نو لے کے آؤ۔ حضرت سلیمان علیہ السلام دے سامنے وہ گھوڑے آئے۔ اللہ فرماندے نے فَطَافِقَ مَسْحًا بِالسُّوقِ وَالْأَعْنَاقِ۔ حضرت سلیمان نے محبت تے پیار دی وجہ تو انہاں گھوڑیاں دیاں پنڈلیاں تے انہاں دیاں گردناں تے ہاتھ پھیرنے شروع کر دیتے۔ ہن ایتھے ایک تفسیر بعض مفسرین نے لکھی ہے جڑی بڑی غیر مستند ہے، او دی سند اچھی نہیں اور پیغمبر دی وہ شایان شان بھی نہیں جو تفسیر لکھی گئی کہ عصر دی نماز تو پہلا گھوڑے پیش کیتے گئے، اللہ دے پیغمبر انہاں گھوڑیاں دی محبت وچ مشغول ہو گئے، عصر دی نماز رہ گئی اللہ دے پیغمبر دی، فرمایا انہاں گھوڑیاں نو واپس لیاؤ۔ واپس لیاندا تے اللہ دے پیغمبر سلیمان نے تلوار نال انہاں دیاں گردناں تے انہاں دے پیر انہاں دیاں پنڈلیاں کٹنیاں شروع کر دیتی۔ اے کوئی تفسیر نہیں، اصل اور حقیقت دے اندر اے ہوئی تفسیر ہے جو میں تواڈے سامنے پیش کیتی، اور تفسیر القرآن الکریم دے اندر حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دا قول لکھیا ہویا ہے سورۃ الصاد دی تفسیر دے اندر، اور اے ہوئی صحیح تفسیر ہے کہ اللہ دے پیغمبر نے
اگر یہ من لئیے کہ تلوار نال انہاں دیاں گردناں تے پنڈلیاں کٹنیاں شروع کر دیتیاں تے پھر بڑا کچھ اپنے کولوں لانا پائے گا. اثر دی نماز اللہ دے پیغمبر دی رہ گئی، یہ قرآن ذکر نہیں، یہ سانو اپنے کولوں لانا پائے گا. پھر اس تو بعد اللہ دے پیغمبر دے سامنے وہ گھوڑے پیش کیتے گئے. اللہ دے پیغمبر نے انہاں دیاں گردناں تے پنڈلیاں کٹیاں تلوار نال. تلوار دا ذکر قرآن دے اندر کوئی نہیں، پھر تلوار دا ذکر سانو اپنے کولوں مننا پائے گا. لہٰذا حقیقی اور صحیح تفسیر یہ ہے کہ اللہ دے پیغمبر سلیمان نے محبت اور پیار دی وجہ تو انہاں دیاں گردناں تے پنڈلیاں تے ہاتھ پھیرنے شروع کیتے. اللہ اکبر. بالسوق، سوق جڑی ہے نا ساق دی جمع ہے. ساق عربی دے اندر پنڈلی نو کہندے نے، اور اعناق دی جمع ہے. عنق دا معنی گردن، یعنی اعناق اور سوق گردناں اور پنڈلیاں تے اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام نے ہاتھ پھیرنے شروع کیتے. یہ بھی پیغمبراں والا شیوا ہے. اور میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی جہاد دے جو جانور ہندے گھوڑے ہندے میرے پیغمبر انہاں دی پیشانی تے ہاتھ پھیر دے اور انہاں دے والاں نو میرے پیغمبر انگلیاں نال پکڑ کے مروڑ دے. اور میرے پیغمبر فرمان دے کہ اے جڑے جہاد دے جانور گھوڑے نے اللہ ذوالجلال والاکرام نے روز ازل تو انہاں وچ خیر و برکت رکھی. تو اللہ دے پیغمبر سلیمان بھی انہاں تے ہاتھ پھیر رہے. اللہ اکبر. اے نعم العبد دی دلیل ہے کہ ایڈا چنگا بندہ میرا سلیمان جو جانوراں تے بھی رحم کرن والا. نعم العبد. جانوراں دے بھی جسم تے پیار تے محبت دی وجہ تو اللہ دے پیغمبر تھاپڑے دیندے نے، ہاتھ پھیر دینے. اللہ اکبر. ہون جتھے اینیاں نعمتاں ہون، اللہ دیاں اینیاں عطاواں ہون، اللہ ذوالجلال والاکرام پھر بعض دفعہ اپنے بندیاں نو آزما بھی لیا کر دینے. اللہ نے سلیمان علیہ السلام نو آزمایا. قرآن کریم دے اندر ذکر ہوندا ہے، اللہ فرمان دینے وَلَقَدْ فَتَنَّا سُلَيْمَانَ وَأَلْقَيْنَا عَلَى كُرْسِيِّهِ جَسَدًا ثُمَّ اساں سلیمان نو ازمایا کہ اساں سلیمان علیہ السلام دی کرسی دا وارث ایک جسم نو بنا دیتا. ہن ایتھے بھی ایک بڑی غلط اور غیر مستند قسم دی تفسیر کیتی جاندی ہے. جو ساڈیاں بناوٹی اور مصنوعی گلاں نے عام مشہور نے عوام الناس دے اندر، اگر وہی میں گلاں بیان کرنیاں شروع کر دیاں تو شاید وقت سارا گزر جائے، حقیقی منظر بیان نہ ہو سکے. کہ سلیمان علیہ السلام دے ہاتھ تے ایک انگوٹھی سی، وہ اپنی ایک لونڈی نو پکڑا کے گئے، قضائے حاجت واسطے گئے، تے اس لونڈی نے انگوٹھی پکڑی. ادھروں اللہ ذوالجلال والاکرام نے حضرت سلیمان نو آزمایا. کیویں؟ سخر نامی ایک جن حضرت سلیمان علیہ السلام دی شکل وچ آ کے سلیمانی تخت تے بہ گیا اور وہ انگوٹھی انہیں لونڈی کو لے لئی. لونڈی نے سلیمان علیہ السلام سمجھ کے انہوں لونڈی دے دیتی. حضرت سلیمان نو کنے دن پھر مزدوری کرنی پئی، لکڑی دا کم کرنا پیا. حضرت سلیمان لکڑی دا کم کردے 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 ایک مچھی ملی، اس مچھی نو گھر لے کے آئے، پھر اس مچھی نو کٹیا، پھر اس مچھی دے پیٹ وچوں وہ انگوٹھی برآمد ہوئی. وہ انگوٹھی سلیمان علیہ السلام نے پائی تے پھر واپس آ کے تخت تے بیٹھ گئے. میرے بھائیوں، اے تفسیر دے اندر کوئی حقیقت نہیں. کہیں دینے کہ سلیمان علیہ السلام دی کرسی تے جیڑا اللہ نے آکھیا نا کہ اساں سلیمان دی کرسی تے ایک جسم بایا، جسدن جسم، او دے تو مراد و سخر نامی جن نے جیڑا سلیمان علیہ السلام دی شکل بنا کے آ گیا سی. حالاں ایسی بات نہیں. اس جسد تو مراد کیا ہے کہ سلیمان علیہ السلام چاہندے سن
کہ جویں مینوں اپنے باپ داؤد علیہ السلام دی جانشینی تے وراثت دے اندر نبوت تے حکومت ملی ہے، اس طرح میری وراثت بھی میرے کسے بیٹے نو ملے، میرا بھی وارث میرا بیٹا بنے، میرا کوئی بیٹا بھی اللہ دا پیغمبر تے اللہ دا مقرب ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دن ارادہ کیتا میں اپنیاں 90 یا 100 بیویاں دے گھر جاواں گا، حق زوجیت ادا کراں گا، پھر اللہ انہاں 90 بیویاں میں جو میں نو 90 بیٹے عطا کرے گا تے میں انہاں 90 بیٹیاں نو اللہ دی راہ وچ لے کے جہاد واسطے جاواں گا، لیکن زبان تو انشاءاللہ نہیں آکھیا۔ اللہ دے پیغمبر سلیمان نے انشاءاللہ نہیں آکھیا، اللہ نے 99 بیویاں نو بے اولاد رکھیا ہے تے ایک بیوی وچوں بچہ دیتا ہے، جڑا بچہ بھی پورا نہیں بنیا، صرف اجے گوشت دا لوتھڑا ہے۔ اے صحیح تفسیر بخاری شریف دے اندر ہوندی ہے، اور اے ازمائش ہے، اے ہے جاسدن۔ سلیمان علیہ السلام دی کرسی دا وارث اللہ نے ایک جسم نو بنایا، چاندے سن کو بچہ ذہین فتین ہوئے میرا وارث بنے، لیکن اللہ ذوالجلال والاکرام نے بچے نو وارث نہیں بنایا، کوئی ذہین و فتین اولاد نہیں دیتی، بلکہ ایک گوشت دا لوتھڑا اللہ نے عطا فرمایا انشاءاللہ نہ کہن دی وجہ تو، اور اے ہوئی سلیمان علیہ السلام دی ازمائش ہے۔ جدو سلیمان علیہ السلام نے یہ چیز ویکھی تے سماناب اللہ وال رجوع کیتا تے زبان تو کہیں دن رب اغفر لی، اللہ میرا ایک گناہ معاف کر دے، وَحَبْ لِي مُلْکا، اللہ میں نو ایسی حکومت عطا فرما دے، لا ينبغی لأحد من بعدی، میرے تو بعد کسی نو ایسی حکومت مل ہی نہ سکے، انکا انت الوہاب، اللہ تو عطا کرن والا ہے، تو بڑا دین والا ہے۔ اللہ فرما دینے وَسَخَّرْنَا لَهُ الرِّيحَ تَجْرِي بِأَمْرِهِ رُخَاءً حَيْثُ أَصَابَ، اساں اپنے بندے سلیمان نو کیسیاں حکومتاں عطا کیتیاں، ہوا نو انہاں دے تابع کر دیتا۔ اللہ فرما دینے سخرنا لہ الریحا، ہوا نو اساں اپنے بندے سلیمان دے تابع کر دیتا، تجری بے امرہی رخان، نرم نرم انداز نالو ہوا چل دیئے، چل دیاں اللہ دے پیغمبر سلیمان دا تخت اٹھا لیں دیئے، تخت تے اللہ دے پیغمبر سلیمان بھی ہوندے نے، نال وزیر تے مشیر بھی ہوندے نے، نال جانوران دیاں لینا بھی لگیاں ہوندیاں نے، نال سلیمان تے سایہ کر دے پرندیاں دیاں ڈاراں اڑ رہیاں ہوندیاں نے۔ اللہ فرماندے نے اے ہوا نرمی نال اللہ دے پیغمبر سلیمان دا تخت اٹھان دی، جدو تخت اٹھا لیندی پھر تیز تیز چلنا شروع کر دیندی، حیث اصاب، جتھے اللہ دے پیغمبر سلیمان چاندے اے ہوا اتھے ہی میرے پیغمبر نو پہنچا دیندی۔ گزشتہ جو میں دسیا سی نا، 1 مہینے دا سفر دنے تے 1 مہینے دا سفر لوڈے ویلے اللہ دے پیغمبر سلیمان کر کے آندے سن۔ پھر فرمایا وَالشَّيَاطِينَ كُلَّ بَنَّاءٍ وَغَوَّاصٍ، اللہ دے پیغمبر سلیمان دا ہواواں ہی صرف تابع نہیں کیتا، بڑے سرکش قسم دے جن، بڑے شرارتی قسم دے جن، شیاطین شیطان قسم دے جن، شرارتی قسم دے جن، اللہ فرماندے نے اساں سلیمان علیہ السلام دے تابع کر دیتے۔ کوئی تے وڈیاں وڈیاں عمارتاں بنا رہا ہے تے کوئی سمندر وچ غوطے لا کے اللہ دے پیغمبر واسطے قیمتی چیزاں لب کے لے آ رہا ہے۔
جڑے بڑے سرکش قسم دے شیطان قسم دے شرارتی قسم دے جن ہوندے سن نا، شیطان دا اصل معنی ہوندا ہے شرارتی، شیطان دا معنی شرارتی، وہ جن بھی ہو سکتا ہے، وہ انسان بھی ہو سکتا ہے۔ اللہ نے ایک مقام تے فرمایا شیاطین الجن والانس، کہ جنہاں وچوں بھی شیطان تے انساناں وچوں بھی شیطان شرارتی۔ اللہ اکبر، فرمایا جڑے بڑے شرارتی سن نا انہاں نوں اساں ادھر دھیانے لاتا، چلو ہاں ذرا سلیمان علیہ السلام دی نوکری کرو، ایڈے تسی کتے رہندے نہیں۔ اللہ اکبر، کوئی بڑیاں بڑیاں بلڈنگاں بنا رہا ہے، کوئی سمندر وچ غوطہ خوری کر کے قیمتی قیمتی چیزاں لے آ رہا ہے۔ فرمایا وآخرین مقرنین فی الاصفاد، کچھ جن ایسے نے جڑے زنجیراں نال جکڑے ہوئے نے، یعنی اللہ دے پیغمبر سلیمان دی نافرمانی کیتی، انہاں نے غصے وچ آ کے انہاں نوں زنجیراں وچ جکڑ دیتا ہے۔ اللہ فرماندے نے ھذا عطاؤنا، اے میرے پیغمبر سلیمان، اے سارا کم اے ہواواں دا تابع کرنا، اے جناں دا تیرا تابع کرنا، تینوں حکومتاں دینا، اے میرے پیغمبر تیرا کوئی کمال نہیں۔ ھذا عطاؤنا، اللہ فرماندے نے میرے پیغمبر سونیا اے ساڈی عطا ہے، اے ساڈی دینے، فمنن او امسک بغیر حساب۔ اللہ فرماندے نے وَإِنَّهُ عِندَنَا لَزُلْفَىٰ وَحُسْنَ مآب۔ اللہ دے پیغمبر سلیمان واسطے اللہ کہندا ہے ساڈے کول بڑی قریبی ہے تے بڑا اچھا ٹکانا ہے۔ اے دو انعام سلیمان واسطے، ایک تے ساڈا قرب اور ایک اچھا ٹھکانہ۔ اللہ اکبر، یہ ہوئی پیغمبر سلیمان علیہ السلام نے کہ جانوراں تے بھی حکومت ہے۔ اللہ نے نقشہ کھچیا، سورۃ النمل آ گئی ہے، فرمایا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ۔ اللہ دے پیغمبر اپنے لاؤ لشکر دے نال کسے سفر تے روانہ نے، رستے دے اندر اللہ دے پیغمبر نے جانوراں دی حاضری لائیے، کیڑا کیڑا جانور حاضر ہے تے کیڑا کیڑا حاضر نہیں۔ اللہ اکبر کبیرہ، سارے جانور حاضر نے لیکن ہدہد اپنے مقام تے موجود نہیں۔ اللہ دے پیغمبر دے لشکر دے اندر ہدہد موجود نہیں، اور ہدہد اللہ نے ہدہد نو اے صلاحیت عطا فرمائیے کہ لشکر دے نال اڑدا ہی زمین تے جاتی ماردا، صرف زمین تے نہیں بلکہ زمین دے اندر جاتی ماردا، اڑدا ہی دس دیندا اللہ دے پیغمبر ایس جگہ تے پانی موجود ہے جنہاں نوں آکھو ایتھوں زمین پٹنا شروع کر دیں۔ اس صلاحیت اللہ نے ہدہد نو دیتی کہ زمین دے اندروں ہی پانی ویکھ لیندا اڑدیاں ہی، تے اللہ دے پیغمبر نو اطلاع دیندا کہ جناب جنہاں نو حکم کرو ایتھوں زمین کھودن، ایتھے پانی موجود ہے۔ پانی دی لوڑ پئی تے ہدہد صاحب اوتھے کوئی نہ، اللہ دے پیغمبر نو غصہ چڑھ گیا، فرماندے نے ما لِیَ لَا أَرَى الْهُدْهُدَ، مینوں کی ہو گیا ہے، مینوں ہدہد نظر نہیں آوندا۔ مسئلے تے بڑے حل ہوندے نے ایتھے، لیکن ایک مسئلہ جڑا ساڈے ساریاں دے سنن دے قابل ہے، جڑا مومن بندہ ہوندا ہے نا، او کوئی غلطی کوئی خامی ہو جائے، کسے پاسیوں کوئی امتحان یا آزمائش آ جائے، وہ اللہ دے گلے نہیں کردا، وہ سب تو پہلا اپنے آپ نو چیک کردا ہے کہ میری غلطی تے نہیں۔ اللہ دے پیغمبر سلیمان نے بھی یہ ہوئی کام کیتا، ما لِیَ لَا أَرَى الْهُدْهُدَ، مینوں کی ہو گیا ہے، مینوں ہدہد نظر نہیں آوندا۔
مالیا ترجمہ پڑھیا جی ذرا سورۃ النمل ہے 19واں پارہ ہے. مالیا کی ہو گیا مینوں لا ارل ہد ہد میں ہد ہد نو نہیں ویکھدا ہد ہد مینوں نظر نہیں آوندا ام کان من الغائبین یا وہ واقعی سچی مچی غیب کیا مینوں نظر نہیں آوندا یا سچی مچی غیب ہے اتھوں فرماندے نے جے سچی مچی غیب ہے تے سن لو انہوں دس دیا جے لاؤ عذبنہو عذابا شدیدا جے وہ آئے گا تے میں انہوں بڑی سخت سزا دینی ہے اولا عذبہنہو ہو سکتا ہے میں غصے میں جا کے انہوں ذبح کر دیاں اولا یأتینی بسلطان مبین جے میری سزا تو بچنا چاہتا ہے تے کوئی واضح دلیل لے کے آوے. اجے اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام انیاں گلاں کر رہے سن فمکث غیر بعید اجے تھوڑی دیر گزری تے ہد ہد بھی اٹھدا آ گیا. اللہ دے پیغمبر نو غصے دے اندر ویکھیا تے کی کہندا ہے قال احط بما لم تحط به اللہ دے پیغمبر میں اتھوں ہو کے آیا جتھے تسی آج تک گئے ہی نہیں. اللہ اکبر. اے یمن تو سبا بستی سبا ایک بستی ہے ایک آدمی دا نام سبا سی اس آدمی دے نام تے بستی دا نام بھی سبا پہ گیا. یمن دے اندر حضرت سلیمان علیہ السلام نے اور مفسرین کہیں نے یمن تو سبا بستی دا فاصلہ 3 دن دی مسافت سی کنی تے اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام نے وہ روٹ اجے تک اختیار نہیں سی کیتا اجے اتھوں دا چکر نہیں سی لگا. خود خود کہیں ہے احط بما لم تحط به میں اتھوں ہو کے آیا جتھے تسی اجے تک گئے ہی نہیں. وجئتک من سبأ بنبأ یقین اللہ دے پیغمبر سونے ہو میں سبا بستی وچوں ایک یقینی خبر لے کے آیا. وہ خبر کیا ہے انی وجدت امرأۃ تملکہم وأوتیت من کل شیء ولہا عرش عظیم. اللہ دے نبی سونے ہو میں ویکھ کے آیا سبا بستی دے اندر ایک عورت حکمرانی کر دیئے اور اللہ نے انہوں ہر شے عطا فرمائیے. تے اے پیغمبر سلیمان جی اس عورت دا تخت بڑا وڈا ہے وَلَهَا عَرْشٌ عظیم اس ملکہ دا تخت بڑا وڈا ہے. اللہ اکبر. اے قوم سبا دی حکمران عورت ملکہ اس دا نام بلقیس ہے. ملکہ بلقیس. اللہ اکبر. ہن ہد ہد جڑا نا ہد ہد انج سمجھو کہ اللہ دے پیغمبر سلیمان دے سامنے شان رب العالمین بیان کرن لگا. شان رب العالمین دے موضوع تے واز کرن لگا ہد ہد. اللہ اکبر. اللہ نو اتنا پسند آیا اللہ نے میرے مصطفیٰ تے قرآن بنا کے رہندی دنیا تک واسطے عبرت دا نشان بنا دیتا. اللہ اکبر. اے پیغمبر سونے ہو اس بی بی نو حکومت کر دیا میں ویکھیا ہے ہر شے او دے کول موجود ہے پر او دا تخت بڑا وڈا جے. اللہ اکبر. وجدتھا اے اللہ دے پیغمبر تے ساریاں انہاں دیاں خوبیاں نے پر ایک گل نے مینوں بڑا پریشان کیتا ہے. ہد ہد کہندا ہے ایک گل نے مینوں بڑا پریشان کیتا ہے. وجدتھا وقومہا یسجدون للشمس من دون اللہ. اے اللہ دے پیغمبر جی او بی بی وی تے او دی قوم وی سارے دے سارے اللہ نو چھڑ کے سورج دی پوجا کر دینے.
وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ سورج دی پوجا والے عمل نو شیطان نے انہاں واسطے بڑا خوبصورت بنا دیتا ہے فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ اے اللہ دے پیغمبر سونے ہو شیطان نے انہاں نو اللہ دے راہ تو روک دیتا ہے وہ لوگ ہدایت والے نہیں بلکہ بے ہدایتے نے کیوں بے ہدایتے نے اللہ یسجدو للہ الذی یخرج الخبأ فی السماوات والارض ویعلم ما تخفون وما تعلنون اے اللہ دے پیغمبر سونے ہو سورج دو سجدہ کر دینے اس اللہ نو سجدہ نہیں کر دے جڑے زمین تے آسمان وچوں جس اللہ نے چھپیاں ہویاں چیزاں نکالیاں نے اور جو تسی ظاہر کر دے ہو اللہ وہ بھی جاندہ ہے جو چھپان دے ہو اللہ وہ بھی جاندہ ہے کون اللہ اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم اے اللہ دے پیغمبر میرے منہ نکل گیا سی ملکہ بلقیس دا عرش بڑا وڈا ہے تخت بڑا وڈا ہے تے او دا بھی تخت وڈا ہے پر اصل تے عرش عظیم میرے رب دا ہے اے ہد ہد دیاں آیتاں یعنی ہد ہد دا واز ہے تبلیغ ہے تقریر ہے شان رب العالمین دے عنوان پہ کتھوں قال احطت بما لم تحط به اتھوں لے کے کہ جتھوں میں ہو کے آیا تسی اتھے نہیں گئے اتھوں لے کے تے اللہ لا الہ الا ہوا رب العرش العظیم اتھوں تک ہد ہد دا واز ہے اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام نے جو سنیا تے کی کہیں دینے قال سننظر اصدقتا ام کنت من الکاذبین اے خود ہون اسی ویکھن لگے ہاں کہ جھوٹ بولنا ہے کہ واقعی سچی گل کرنا ہے کتے غیر حاضر ہون دا بہانہ تے نہیں ہوں بنایا کتے مینوں مطمئن کرن دی کوشش تے نہیں ہوں کیتی تیری گل واقعی سچی ہے یا جھوٹی ہے اسی ہن تینوں ازمان لگے ہاں اللہ اکبر کبیرہ کیویں ازمان ہے اذهب بکتابی ھذا اے اس ملکہ بلقیس دے نام میں ایک چٹھی لکھیے اپنی چونج وچ چٹھی پکڑ لے فَأَلْقِهْ عَلَيْهِمْ ثُمَّ تَوَلَّ عَنْهُمْ فَانْظُرْ مَاذَا يَرْجِعُونَ اے جڑی چٹھی ہے نا میں لکھی ملکہ بلقیس دے نام اے ہد ہد اے چٹھی چونج پھڑ لے اے چٹھی اونا والے لے جا ثم تولا عنہم تے اونا تو تھوڑا جا ہٹواں ہو کے اوتھے ہی نہیں آمی نا اونا تو تھوڑا جا ہٹواں جا ہو کے ایک پاسے نکرے لگ کے بہ جا فانظر ماذا یرجعون تے ٹو رکھیں کہ او اس چٹھی دا جواب کی دین دی اللہ اکبر مفسرین نے لکھا ہد ہد نے چٹھی پکڑی سبحان اللہ دنیا سفارت دا پہلا سفیر اور پہلا ڈاکیا کیسا ڈاکیا ہے ہد ہد اللہ اکبر اے جدو چٹھی لے کے گیا تے ملکہ بلقیس اپنے بیڈ تے یا پلنگ تے یا بستر تے جو بھی اس وقت بستر ہوئے گا او دے تے لیٹی ہے تے ہد ہد نے جا کے وہ چٹھی سدھی او دے سینے تے سڑ دیتی اللہ اکبر آپ ذرا ایک سیڈ تے ہو کے بہ گیا کہ میں ویکھا انہاں دا رد عمل کیا ہے ہون ہد جدو یہ چٹھی سٹی تے ملکہ بلقیس نے اپنے ساتھیاں نو بلایا کی کہیں دی یہ قالت یا ایوہ الملو
انی القیا الیہ کتاب کریم، اے میرے ساتھیوں، میرے وزیروں، میرے مشیروں، میرے درباریوں، اے میرے والے ایک بڑا عزت والا خط آیا ہے، انہ من سلیمان، یہ سلیمان والوں آیا ہے، تے شروع کتوں ہوندا ہے، انہو بسم اللہ الرحمن الرحیم۔ اس خط دا آغاز حضرت سلیمان نے بسم اللہ تو کیتا ہے، خط تے خط رہ گیا، جیڑا بھی نیک کام کرن لگیاں بسم اللہ پڑھو گے اللہ اس کام وچ برکتاں پائے گا، شیطان نو اللہ اس کام وچوں پراں کر دے گا، شیطان اپنے سر وچ خاک پاندا ہویا پراں ہو جائے گا، انہیں کام شروع ہی اللہ دے نا تو کیتا ہے، میرا اس کام وچ کوئی دخل نہیں۔ اللہ توفیق عطا فرمائے۔ تے بسم اللہ پڑھو گے تو تاں برکت پوے گی، آداد وچ برکت نہیں، 786 وچ برکت نہیں۔ میں کہنا ہے تے پھر بسم اللہ دے آداد نے، ایک لفظ ہے محمد صلی اللہ، اے دے آداد بندے نے 92، ایک گنتی دا نظام وکھرا، جی میں رومی نظام نہیں ہوندا، گنتی کا رومی نظام پڑھیا ہوئے گا تساں، آئی پھر ڈبل آئی پھر ٹرپل آئی پھر ایکس پھر آئی ایکس، اے رومی نظام گنتی دا، اسی طرح اے ابجدی نظام ہے، گنتی دا ابجدی نظام، الف بے جیم دال، اے ابجدی نظام دے آداد نکالے جاندے نے، اسی طرح محمد اے دے آداد بندے نے 92۔ میں کہنا میرے مصطفیٰ دا نام لکھو گے تے برکت پوے گی، 92 لکھو گے تاں بھی برکت نہیں پین لگی۔ اسی طرح بسم اللہ وچ برکت ہے، 786 وچ برکت نہیں۔ اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام والوں ایک خط آیا ہے، اے بلقیس اپنے ساتھیاں درباریاں نو آپ پڑھ کے سنان رہی ہے، کی کہیں دی ہے، انہو من سلیمان وانہو بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے پیغمبر سلیمان والوں ایک خاتے تے بسم اللہ تو شروع ہویا ہے، تے کہیں دے کی نے اللہ دے پیغمبر، اللہ تعالو علیہ وَأْتُونِي مُسْلِمِین، اے ملکہ تے اے او دے ساتھیو، اللہ تعالو علیہ، میرے سامنے بہتے ڈنگے تے سرکش نہ بنیا جے، وَأْتُونِي مُسْلِمِین، تے چپ کر کے فرما بردار ہو کے میرے کول آ جاؤ۔ اے جدو چٹھی سنائی، ہون اپنے ساتھیاں نو کہیں دی ملکہ بلقیس کہ مینوں کو مشورہ تے دیو اس معاملے کی کریے۔ معلوم ہوندا ہے عورت تے ہے سی لیکن ہے سیانی سی، مشورہ کر دی سی، اور ہر کم بڑا قدم جدو اٹھاؤ مشورہ کر کے اٹھاؤ، اور مشورہ دین والا جڑا ہے وہ فرمایا المستشار مؤتمن، میرے مصطفیٰ دی حدیث ہے، جڑا مستشار یعنی مشورہ دین والا ہوندہ ہے نا، وہ امانت دار ہوندہ ہے، امانت سمجھ کے صحیح مشورہ دیا کرے۔ کی کہیں دی یہ قالت یا ایہا الملأ افتونی فی امری ما کنت قاطعۃ امرا حتی تشہدون، وے میرے او ساتھیو مینوں کوئی مشورہ دیو نا، اس معاملے وچ کی کرنا ہے، ما کنت قاطعۃ امرا، میں کلی نے کوئی حتمی تے قطعی فیصلہ نہیں جے دینا، حتی تشہدون،
جدوں تک تسی کوئی مشورہ نہ دیو گے اونی دیر تک فیصلہ نہیں جے ہونا۔ او دے جڑے درباری نے، او دے جڑے وزیر نے، او دے جڑے مشیر نے کی کہندے نے، قالوا نحن اولو قوت و اولو باس شدید والامر الیک فانظری ماذا تأمرین۔ اے ملکہ جی اسی بڑے طاقت والے ہاں تے بڑے جنگجو قسم دے لوگ ہاں، معاملہ تیرے سپرد ہے، جویں آکھیں گی اوویں کر لواں گے، انہاں نال لڑاں گے، انہاں نال جہاد کران گے، انہاں نال جنگ کران گے۔ اللہ اکبر کبیرہ۔ تے ملکہ سیانی کی کہندی ہے، قالت ان الملوک اذا دخلوا قریۃ افسدوها وجعلوا عزت اہلها اذلۃ وکذالک یفعلون۔ جنگ کرنا کوئی چنگی گل نہیں، جدو بادشاہ بستیاں تے حملے کر دینے، بڑا فتنہ و فساد برپا کر دینے، عزتاں والیاں دیاں عزتاں رول کے رکھ دیندے نے، ذلیل و رسوا کر کے رکھ دیندے نے، تے میں انج نہیں کرنا چاندی۔ اللہ اکبر۔ جنگ میں نہیں کرنی، میرا ایک اور خیال ہے، انی مرسلۃ الیہم بہدیۃ فناظرۃ بما یرجع المرسلون۔ کہندی ہے میں سلیمان دے سامنے کچھ تحفے بھیجنیاں، پھر وینیاں کہ سلیمان دا رد عمل کیے۔ جنگ نہیں کرنی، انہوں کچھ تحفے بھیجنے ہاں، تے جے انہیں تحفے قبول کر لے، پھر اگر جنگ بھی کرنی پئی تے جنگ کر لیں گے، کیونکہ سانو پتہ لگ جائے گا وہ مال دا لالچی ہے۔ تے جے انہیں وہ تحفے قبول نہ کیتے، پھر سمجھ لواں گے واقعی وہ اللہ والا ہے۔ اللہ اکبر۔ تے پھر اسی وہ تابعہ دار بن جاواں گے۔ سلیمان علیہ السلام نو تحفے دے کے ملکہ بلقیس نے یعنی اپنے وزیراں مشیراں نو بھیجیا، لیکن سلیمان علیہ السلام کی کہندے نے انہاں تحائف دا کسے مفسر نے صحیح ذکر نہیں کیتا کہ وہ کی تحفے سن۔ بہرحال وہ تحفے جدو سلیمان علیہ السلام دی خدمت وچ پہنچے تے سلیمان علیہ السلام کی کہندے نے فلما جاء سلیمان اتمدوننی بمال فما آتانی اللہ خیر مما آتاکم بل انتم بہدیتکم تفرحون۔ اے جڑے تحفے نے نا، یہ تسی اپنے کول ہی رکھو۔ اللہ اکبر۔ اتمدوننی بمال، کیا تسی مال دے ذریعے میری امداد کرنا چاہندے ہو؟ فرماندے نے جو اللہ نے مینوں دتا ہے وہ تواڈے انہاں تحفیاں نالوں چنگا ہے، لہذا تسی آپ انہاں تحفیاں تے خوش ہوو تے اپنے دل نو تسلی دیو، میں تواڈے تحفے نہیں چاہندا۔ اللہ اکبر۔ سلیمان علیہ السلام نے نال تڑی بھی لاتی، ارجع الیہم، جاؤ جاؤ پلٹ جاؤ، لے جاؤ اپنے تحفے واپس، وَلَنَأْتِيَنَّهُمْ بِجُنُودٍ لَا قِبَلَ لَهُمْ بِهَا، انہوں نے جا کے میرے والوں پیغام دے دیو کہ میرے کول چپ کر کے مسلمان ہو کے آ جاؤ، تے جے نہیں تے پھر اسی ایسا لشکر لے کے تواڈے تے چڑھائی کران گے تسی او دا مقابلہ نہیں کر سکو گے، وَلَنُخْرِجَنَّهُمْ مِنْهَا أَذِلَّةً وَهُمْ صَاغِرُونَ، اسی تانوں ذلیل کر کے نا اتھوں کٹ دیاں گے، پھر تسی صرف ذلیل نہیں بلکہ اپنیاں نظراں وچوں بھی گر جاؤ گے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ اکبر۔ اللہ دا قرآن کی کہندا ہے جدو حضرت سلیمان علیہ السلام نے انہاں دے انعامات نو واپس بھیج دیتا، ادھروں اپنی مجلس بلا لئی، فرمایا قال یا ایھا الملأ ایکم یأتینی بعرشہا قبل ان یأتونی مسلمین۔ اے میرے ساتھیو،
ملکہ بلقیس دے مسلمان ہو کے میرے کول آن تو پہلے پہلے کیڑا بندہ ہے جیڑا تواڈے وچوں او دا تخت لیا کے او دے آن تو پہلا میرے سامنے رکھ دے وے؟ اللہ اکبر۔ حضرت سلیمان بن داود علیہ السلام نے پوچھا بھی او دا تخت مینوں چاہیدا ہے، او دے آن تو پہلا کون رکھے گا؟ ایک جن بولیا جناب میں رکھاں گا، میں لے آواں گا۔ کنی دیر وچ تسی بیٹھے ہونا، تہاڈا دربار لگا ہے، جدوں تہاڈی مجلس برخاست ہوے گی ادوں میں یہ تخت تہاڈے سامنے لیا کے رکھ دیاں گا۔ یعنی تسی بیٹھے ہو، جدوں کھلوو گے تو تخت تہاڈے سامنے پیا ہوئے گا۔ فرماندے نے نہیں مینوں اس تو جلدی چاہیدا ہے۔ ہن ایک بندہ بولیا جہدے کول اللہ دی کتاب دا علم سی، اے دے بارے مفسرین دا اختلاف ہے، کئی کہندے نے وہ کوئی جن سی، کوئی آندے نے کوئی انسان سی، کوئی آندے نے کوئی فرشتہ سی۔ قرآن بہرحال اے دے بارے خاموش ہے، سانو بھی خاموش رہنا چاہیے، پتہ نہیں کون سی، لیکن او سی کہ جہدے کول کتاب الہی دا علم سی، او کی کہندا ہے جناب میں تخت تواڈے سامنے لیاواں گا۔ اگے کنی دیر وچ جناب تسی پلک جھپکو گے تے تخت تواڈے سامنے پیا ہوئے گا۔ اللہ اکبر۔ تو سلیمان پیغمبر علیہ السلام نے پلک جھپکی، تخت حضرت سلیمان علیہ السلام دے سامنے آ گیا۔ ہون اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام دے جدو سامنے تخت آیا، اے نہیں آکھیا ہوئے ویکھو اے میری حکومت میری بادشاہی ویکھو کیسا روب ہے، اور تخت میرے سامنے آ گیا ہے، میں مطالبہ کیتا ہے اسی ویلے میرے سامنے آ گیا ہے۔ نہیں بلکہ قرآن کہندا جدو تخت نو اپنے سامنے پیا ویکھیا تے فرماندے نے ھذا من فضل ربی، ھذا من فضل ربی، اے میرا کوئی کمال نہیں، یہ تے میرے رب دا کمال ہے۔ لیبلونی ااشکر ام اکفر ومن شکر فانما یشکر لنفسہ ومن کفر فان ربی غنی کریم۔ یہ تے میرے رب نے مینوں آزمایا ہے کہ میں او دا شکر کرنا کہ کفر کرنا۔ اللہ اکبر۔ ہن سلیمان علیہ السلام اپنے وزیراں تے مشیراں نو کہندے نے وی گل اے وے نکروا لہا عرشہا، اے دا تخت ذرا نا تھوڑا رد و بدل کر دیو، تھوڑی جی تبدیلی پیدا کر دیو، کوئی ہیرا ایک جگہ تو پٹ کے دوسری جگہ لا دیو، کوئی جواہر ایک جگہ تو پٹ کے دوسری جگہ تے لا دیو۔ اللہ اکبر کبیرہ، تاکہ آئے تے ذرا انہوں اجنبی جا لگے، پتہ نہیں ہے میرا تخت ہے کہ نہیں۔ گویا سلیمان علیہ السلام دے وزیراں نے مشیراں نے اے ہوئی کام کیتا، تخت دے اندر تبدیلی پیدا کر دیتی۔ جدو ملکہ بلقیس آئی، اللہ دے پیغمبر سلیمان علیہ السلام نے اس ملکہ بلقیس نو اپنے محل دے اندر آن دی دعوت پیش کی تھی کہ آؤ ذرا میرے محل دے اندر۔ اللہ دے پیغمبر دا مقصد سی اس ملکہ بلقیس دی عقل نو چیک کرنا۔ وہ محل دے اندر آئی، انہیں اپنے اس طرح کر کے اپنی پنڈلیاں تو کپڑا اٹھا لیا، انہیں سمجھا شاید نیچے پانی ہے، لیکن وہ محل شیشے دا سی، پانی نہیں سی۔ اللہ اکبر۔ انہیں سمجھا شاید پانی ہے، انہیں اپنے کپڑے اٹھائے۔ حضرت سلیمان علیہ السلام نے دسیا بی بی بے فکر ہو کے تسی آؤ، پانی نہیں ہے، شیشے دا محل ہے۔ بعض مفسرین کہندے نے کہ وہ دے تھلے پانی چل رہا سی۔ اللہ اکبر۔ جدو سلیمان دا شاہانہ طور طریقہ ویکھیا تے زبان تو پکار اٹھی، رب انی ظلمت نفسی واسلمت مع سلیمان للہ رب العالمین۔ اے اللہ میں اپنی جان تے ظلم کر دی رہی،
हुण तक मैं सूरज नूं पूजदी रही, हुण तक मैं सूरज दी पूजा करदी रही, गैरुल्लाह नूं पुकारदी रही, गैरुल्लाह दे नाम दियां सदावां बुलंद करदी रही। अल्लाह मैं तेरे पैगंबर सुलेमान दे शहाना अंदाज तो मुतासर होई हां। रब्बे इन्नी ज़लमतु नफ्सी, अल्लाह मैं अपनी जान ते जुल्म करदी रही हां, मैनू माफ़ कर दे। व असलम तो मा सुलेमाना, सुलेमान जिवें मुसलमान है उहदे नाल मैं भी तेरे इस्लाम नू कबूल करनी आ। मलका बिलकीस भी मुसलमान हो गई। जदों ये मुसलमान हुई, बाद मुफस्सिरीन कहंदे ने कि हज़रत सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम ने इहदे मुसलमान होने तो बाद इहदे नाल फिर निकाह कर लिया। अल्लाहु अकबर। तो जिन्नात दी ड्यूटी हज़रत सुलेमान अलैहिस्सलाम ने बैतुल मुक़द्दस नू तामीर करन दी लगाई है। आप हज़रत सुलेमान उन्हां दी निगरानी कर रहे हैं और किस तरीके नाल इस तरह एक वड्डा जिहा आसा पकड़िया, समझ लो ना इत्थों तक। तो सुलेमान पैगंबर अलैहिस्सलाम उस आसे दा सहारा लैके अपनी ठोड़ी अपने हत्थां दे उत्ते रख के खड़े ने और खड़ियां खड़ियां नींद आ गई। जिन जो बैतुल मुक़द्दस दी मस्जिद अक्सा दी तामीर दे अंदर मशगूल ने, उन्हें समझा शायद हज़रत सुलेमान अलैहिस्सलाम साड़ी रखवाली कर रहे ने। सुलेमान पैगंबर खलोते रहे, सुते रहे, सुत्तियां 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 अल्लाह ज़ुल जलाल वल इकराम ने हज़रत सुलेमान नू मौत दे दी। अल्लाहु अकबर। जदों मौत दे दी फिर भी हज़रत सुलेमान अलैहिस्सलाम ज़मीन ते गिरे नहीं, उस आसे दे नाल टेक लगा के खड़े ने। अल्लाह ने एक करिश्मा मोइज़ा ये दिखाया कि वो जड़ी लकड़ी सी, वो जड़ा आसा सी, उन्होंने थल्लों घुन लगना शुरू हो गई। सियोंक ने खाना शुरू कर दिता, सियोंक खांदी रही। आसा छोटा हुंदा गया, होर खादा, होर छोटा हो गया, होर खादा, फिर खादा, फिर खादा। अखीर वो आसा ख़त्म हो गया, सारे दा सारा सियोंक खा गई। अल्लाह दे पैगंबर सुलेमान अलैहिस्सलाम ज़मीन ते गिर गए। और मुफस्सिरीन ने लिखा कि इंज आसे दे सहारे ते हज़रत सुलेमान 1 साल तक खड़े रहे। कितनी देर तक? 1 साल तक हज़रत सुलेमान खलोते रहे इस आसे दे सहारे ते। अल्लाहु अकबर। जदों गिरे अल्लाह ज़ुल जलाल वल इकराम फरमाते ने फलम्मा खर्रा तबय्यनतिल जिन्नो, जदों उन्हां दा डिगना जिन्ना ते वाज़े हो गया। अल्लाह कानू यालमूनल गैबा मा लाबिसू फिल अज़ाबिल मुहीन। अल्लाह फरमांदा जे ये जिन गैब जानदे हुंदे ते क्यों अपना सिर मुसीबत नूं दित्ती रखदे। मालूम हुंदा जिन गैब नहीं सन जानदे, उन्हां समझिया सुलेमान साड़ी राखी कर रहे ने, लेकिन सुलेमान अलैहिस्सलाम वफात पा चुके सन। अल्लाह ज़ुल जलाल वल इकराम दी बारगाह दे अंदर दुआ है, इन नेक लोगां दी सीरत तो अल्लाह ताला सानू कुछ सबक हासिल करन दी तौफीक अता फरमाए, कुछ फ़ायदा हासिल करन दी तौफीक बख्शे। और अल्लाह ज़ुल जलाल वल इकराम किताब व सुन्नत दे इन कीमती असबाब ते सानू सारियां नू अमल करन दी तौफीक अता फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।